السلام علیکم ٹو آل آف you. میں ہاں جناب تہاڈا میزبان سہیل افضل، تہانوں ویلکم کرنا انفو ان لمیٹڈ یوٹیوب چینل تے۔ تے میں جناب اس وقت تہاڈی خدمت چ حاضر ہویا واں۔ اک بہت ہی پیاری شخصیت، بہت ہی پیارے محسن، کسے تعارف دے محتاج نہیں ہے۔ فخرِ کھاریاں، فخرِ گجرات، پنجاب، پاکستان، فخرِ یورپ، زندہ دل اور پیاری شخصیت ساجا پہلوان صاحب، جیہڑے کہ معروف کبڈی پروموٹر نیں۔ ساجا پہلوان صاحب بیرون ملک توں پاکستان آ رہے نیں تے اوہناں دی آمد دے نال ہی، اعلان دے نال ہی اس وقت ہر طرف، اوہ کس طرح کہندے نیں کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن تو کیا، چرہ کوہن کانپ رہا ہے، شیروں کے پیتے پانی ہے، ہر رستم کا جگر کانپ رہا ہے۔ تو جناب ساجا پہلوان صاحب جیہڑے بیرون ملک اٹلی سرزمین تے مقیم ہوندے نیں، آ رہے نیں سرزمین کھاریاں تے، تے شیڈول بن چکے نیں ایہناں دے پروگرام کبڈی دے جیہڑے اناؤنس ہو چکے نیں۔ امید کرنا خیر و عافیت نال پروگرام ہون گے۔ ایہناں نے دیکھو بیرون ملک ہی مقیم نیں، اعلانات کر دتے نیں براڈکاسٹراں وغیرہ واسطے بائیکس نیں اور کوچز واسطے آئی فون نیں۔ اس توں علاوہ بہت سارے کہہ لو انعامات نیں، بہت سارے ایونٹس تے ایہناں جانا ہے، اوتھے حوصلہ افزائی کرنی ہے تے کبڈی نوں پروموٹ کر رہے نیں۔ ویسے تاں ہر کھیل نال لگاؤ رکھدے نیں، لیکن کبڈی نال اور جیہڑے جم دی ایکٹیویٹیز نیں، سرگرمیاں، اوہناں دے حوالے نال ایہہ کافی ذوق رکھدے نیں، شوق رکھدے نیں۔ تے اساں ایہناں نوں صمیم قلب نال، دل دی اتھاہ گہرائیاں نال پاکستان دی سرزمین تے، کھاریاں دی سرزمین تے ویلکم کرنے آں، خوش آمدید کہنے آں جناب ساجا پہلوان صاحب، فخرِ کھاریاں۔ تے ایہناں دا مزید ایہہ ہے کہ اک سانگ وی آ رہیا وے، جیہدا کہہ لو تھوڑا ورک رہ گیا، کجھ مکمل ہو چکا ہے۔ بلال جونی صاحب تے اوہناں دی ٹیم اوہناں دا سانگ بنا رہے نیں، اوہ وی جلد ریلیز کیتا جاوے گا۔ سب بھائی جیہڑے او ساجا پہلوان دے جیہڑے چاہن والے ہو، ٹھیک ہے جناب، اس سانگ نوں سن سکو دے تے تساں ایہنوں اگے شیئر وی کرنا وے، ٹھیک ہے جناب، کیونکہ ایہہ کہہ لو ساجا پہلوان صاحب سرمایہ نیں ساڈا، کیونکہ اس طرح دے لوک بڑے گھٹ نیں، انمول نیں۔ سونے دی قدر سنار جاندا۔ اسیں ایہناں دی قدر جاننے آں، اسیں کھیلاں نال منسلک ہاں کہ اس طرح دے لوک جیہڑے نیں اج دے بیراوری دے دور وچ کھیلاں نوں پروموٹ کر رہے نیں، نوجواناں نوں منشیات دی لعنت توں بچا رہے نیں۔ تے میں سلام پیش کرنا ساجا پہلوان صاحب، فخرِ کھاریاں، پاکستان آمد تے دوبارہ اوہناں نوں خوش آمدید کہنا، کھلے دل نال، کھلیاں نگاہواں نال، کھلے بازوآں نال۔ بہت شکریہ جناب، بہت مہربانی، خدا حافظ۔